تمام دوستاں نوں میں ناچیز عمر فریدی دا محبتاں بھریا سلام۔ آون والے معزز استاد الشعراء نوں میری طرفوں السلام علیکم۔ اک دوہڑا مولا علی دی شان اچ۔ وے رکھ دل اچ حب پیر علی دی، علی دا ذکر الایا کر۔ تیرے دل دیاں پوریاں ہو ویسن، توں ککھ جتنا نہ گھبرایا کر۔ واہ واہ، واہ واہ۔ تے گل ذہن تے رکھ لے عمر فریدی، توں وی فیض انہاں توں پایا کر۔ پڑ چھوڑ کے دشمن نس ویسن، توں علی دا نعرہ لایا کر۔ لایا کر۔ وے تن دل دیاں ساریاں دس کے کھوہ اپنے کان چ کھٹیا۔ واہ واہ۔ تے سارے سجن بھلا کے تیں بندے دا ناں صرف زبان تے رٹیا۔ تیں کسے دیاں من کے ہولی ہولی او میری سنگت دا ایرا پٹیا۔ میں عمر فریدی اٹھ نہیں سکنا، تیں انج منہ دے بھار چ سٹیا۔ استاد محترم یوسف لکھیال صاحب، رستم جایا صاحب۔ وے کسے بیلی کم آ ویندن اوکھ دے ویلے، او جس ویلے میں ازمایا، تے اچے چھڈ ویندن بنیاں تے، او بھاویں تن دا ماس کھوایا۔ دلا کملا ایں اجن وی سجناں توں، او نئیں ذہن اپنا پرتایا۔ ہلے اونوں سجن سدینا عمر فریدی، جس تن منہ دے بھار وگایا۔ کیا بات ہے فریدی صاحب، واہ واہ۔ وے دکھ وڈے وڈے اندرے پی ونجنے، سکھی دم سرکار دا رکھنا۔ بھائی سیفی صاحب، وے دکھ وڈے وڈے اندرے پی ونجنے، سکھی دم سرکار دا رکھنا۔ دینہہ رات جناب دی خدمت کرنی، نہ نوکری دیندیاں تھکنا۔ نہیں توڑ عمر فریدی او سنگ چڑھدے، او جنہاں ملک توں ہووے جھکنا۔ اکی شہر اچ وسن نوں اگ لائیے، جد اکھیں نوں اکھیں نہیں تکنا۔ کیا بات ہے، تاڑیاں۔ واہ واہ فریدی صاحب، واہ واہ۔ بھائی، تیں وی ساڈے نال سجن وفا نہیں کیتی، جویں یوسف نال بھراواں۔ تک بخت بلند تیں غیراں دے، چا پھیریاں سجن نگاہواں۔ ہن منہ وی نئیں چن سنجنیندا، او تیتھے ہن بختاں دیاں چھاواں۔ مک عمر فریدی اکھیں دا نور گیا، انج تک تک تیریاں راہواں۔ واہ واہ فریدی صاحب، واہ واہ، کیا بات ہے۔ نت ملیاں قدراں گھٹدیاں ہن، آکھے دل مجبور دے لگ ونج۔ ملک عظیم اعوان صاحب ضلع سرگودھا توں تشریف فرما ہن، انہاں دی فرمائش تے دوہڑا۔ تے ملک شیر باز سیفی صاحب۔ وے تیں کوئی نہیں کل میری بانہہ نپنی، جداں میریاں باہیں نوں بنیا۔ جس دن سجن نگاہیں نال ویدھے ہاسے، او سجن نگاہیں نوں بنیا۔ تے ودا ٹھوکراں کھانا عمر فریدی، او میرا سجن پناہیں نوں بنیا۔ کیہڑا تیں آ میت نوں موڈھا دینا، جداں جیندیاں سائیں نوں بنیا۔ آہا، کیا بات ہے، بہت اچھے۔ آخری دوہڑا بھائی شیر باز سیفی صاحب۔ بھائی ہتھ جوڑ کے آہدا ایں چھوڑیں نہیں، او توں ہاں چھوڑ کے وگ نوں گیا۔ تے میں مجبور دا شیشے دا، او دل تروڑ کے وگ نوں گیا۔ جنوں عمر فریدی لگدا جت ای، او کڈھ لوڑ تے وگ نوں گیا۔ جیہڑے دشمن ہانی نال انہاں دے، او سانگاں جوڑ کے وگ نوں گیا۔ والسلام۔ جی، بہت شکریہ جناب۔